اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما ورب زدني فهما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ یا الہی جب تک میرے بدن میں جان رہے میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے ہو لاکھوں سلام اس آقا پر ہو لاکھوں سلام اس آقا پر بت لاکھوں جس نے توڑ دیے دنیا کو دیا پیغام عمل طوفانوں کے رخ موڑ دیے کیا لطف ہے ان کی سیرت میں کیا لطف ہے ان کی سیرت میں کیا حسن ہے ان کی صورت میں سنا ہے جس دن سے ذکر نبی سنا ہے جس دن سے ذکر نبی سب ذکر جہاں کے چھوڑ دی
قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہیں۔ درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین، امام اعظم امام کائنات سیدنا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطہ۔ حضرات محترم، اللہ رب العزت دا نہایت ہی فضل و کرم ہے، اس مالک دی توفیق خاص نال او دے گھر اندر جمع ہوئے ہیں۔ دعا کرو اللہ تعالی ساڈا اپنے گھر اندر جمع ہونا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ حضرات محترم، محسن انسانیت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک ہے۔ ویسے تے ہر نبی اپنی قوم دا اپنی امت دا محسن ہویا کردا ہے، لیکن امت محمدیہ دا محسن اللہ رب العزت نے بڑھایا ہے تے محمد الرسول اللہ نے بڑھایا۔ محسن انسانیت دمانا انسانیت دے اتے احسان کرنے والا، اس پوری کائنات اندر جتنی بھی خلق انسانیت موجود ہے او دے اتے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے اتنے احسان نے کہ گنے نہیں جا سکتے۔ نبی پاک دے اتنے احسانات، جدو نبی علیہ السلام دنیا تے آئے، جو اس قوم دی حالت اور کیفیت سی او دا ذکر اللہ رب العزت نے قرآن پاک دے اکثر و بیشتر مقامات دے کیتا ہے۔ ایک مقام تے اللہ رب العزت فرما دے نے کنتم علی شفاء حفرۃ من النار، فرمایا لوگ جہنم دے کنارے تے پہنچ چکے سن، جہنم دے گڑے دے بالکل اوپر پہنچ چکے سن۔ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آئے تے آ کے نبی پاک نے انہاں نوں جہنم دے کنارے تو کھچ کے تے جنت وچ داخل کر چھڑیا۔ اے اس قوم دی حالت سی اور کیفیت سی کہ وہ دلدل گمرائی دی دلدل اندر اس قدر پھنس چکے سن کہ انہاں دا نکلنا محال ہو چکے ہیں۔ پر اندازہ کرو اس دور اندر نبی دی کس قدر ضرورت سی۔ حضرت عیسیٰ علیہ السلام نو دنیا تو گیا تقریباً
571 سال ہو چکے سن، تقریباً 5.5-6 صدیاں گزر گئیاں سن، اللہ دی زمین تے کوئی رسول نہیں آیا، کوئی نبی نہیں آیا، تو اس قوم دا حال بڑھ چکیا سی، اس قوم دی کیفیت بڑھ چکی سی کہ وہ ننگے ہو کے، برہنہ ہو کے، جسم تو کپڑے اتار کے بیت اللہ الحرام دا طواف کریا کر، اے کیفیت انہاں دی بڑھ چکی سی، عورتاں بھی ننگیاں، مرد بھی ننگے، اور نظریہ بڑھ چکیا سی بھی اے جڑے اسی کپڑے پائے نے اے حرام دی کمائی دے نے، لہذا اسی پاک ہو کے بیت اللہ چ داخل ہونا چاہنے۔ اتنے برے عقائد انہاں دے بڑھ چکے سن، ایسی انہاں دی کیفیت بڑھ چکی سی، تو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آئے، اللہ رب العزت نے انہاں تے احسان کیتا اور انہاں نو اس گمرائی اور اس بدبختی دی دلدل دے وچوں کڈ کے تے اسلام والا رستہ وکھایا۔ اللہ اکبر اللہ۔ آئیے اس قوم دا نقشہ، اس قوم دا اللہ رب العزت نے اس قوم دی حالت دا نقشہ ان الفاظ اندر بیان فرمایا، جڑی آیت میں شروع اندر پڑھی۔ آئیے اس آیت تے توجہ کرنا، غور کرنا۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے اودے اتے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے قلب اطہر تے نازل ہون والا مال کے ارض و سما دا قرآن بیان کر دے۔ اللہ فرماتے نے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ اللہ فرماتے ہیں کائنات دے لوگوں، اسائنا لوگاں تے احسان کیتا، لقد من اللہ علی المؤمنین، اسا مومناں تے احسان کیتا کدوں؟ اذ بعث فیہم رسولا من انفسہم، جدوں سی انہاں دے وچوں اپنا رسول پیدا فرمایا، اسا اپنا نبی پیدا فرما کے، اسا اپنا محبوب پیدا فرما کے انہاں دے اُتے بڑا بڑا احسان کر چھڑیا۔ حضرات محترم، اللہ رب العزت دا پورا قرآن پڑھ لاؤ، الحمدللہ دی الف تو لگ کے والناس دی سین تک پورا قرآن پڑھ لاؤ۔ اللہ تعالیٰ نے بڑیاں ساریاں نعمتاں دا تذکرہ فرمایا، اللہ تعالیٰ نے بڑیاں ساریاں انسانوں نعمتاں جڑیاں دتیاں انہاں دا ذکر فرمایا، لیکن اللہ تعالیٰ نے کتے بھی نہیں فرمایا بندیا میں تینوں فلاں نعمت دے کے تیرے تے احسان کیتا، میں تینوں فلاں نعمت عطا کر کے تیرے تے احسان کیتا، نہیں فرمایا۔ جدو نعمت مصطفیٰ دی واری آئی، جدو نعمت محبوب خدا دی واری آئی،
جدوں نعمت نیر بطحا دی واری آئی ادو فرمایا بندیا میں تیرے تے احسان کر چھڑیا بندیا میں تیرے تے بڑا بڑا احسان کیتا اللہ تعالی نے بڑیاں ساریاں نعمتاں دا ذکر فرمایا جنہاں دا ذکر قرآن پاک اندر موجود ہے فرمایا علم نجعل لہ عینین ولسانا وشفتین وہدیناہ النجدین فلاقتحم العقبۃ وما ادراک ما العقبۃ فرمایا بندیا میں تینو زبان عطا کیتی بندیا میں تینو ہونٹ عطا کیتے بندیا میں تینو زندگی دے ساز عطا کیتے اوے بندیا میں تینو جناب دل عطا کیتا دوسرا مقام اللہ دے قرآن دا اللہ فرماتے ہیں علم نجعل الارض مہادا والجبال اوتادا وخلقناکم ازواجا اللہ فرماتے ہیں بندیا میں تیرے واسطے زمین بچھا دیتی بندیا میں تیرے تے آسماناں دا سایہ کر دیتا بندیا میں تیرے وچوں تیری بیوی تینو عطا کر دیتی تیرے واسطے راحت تے سکون دا ذریعہ بڑھا دیتی لیکن اللہ تعالی نے کسی بھی نعمت دے نال احسان دا ذکر نہیں فرمایا اللہ نے احسان نہیں جتلایا لیکن جدوں نعمت مصطفیٰ دی واری آئی ادوں اے ساریاں نعمتاں نے دل اللہ دی نعمت ہے اکھاں اللہ دی نعمت نے اے کان اللہ دی نعمت نے اکھاں اللہ دی نعمت نے اے زبان اللہ دی نعمت ہونٹ اللہ دی نعمت اے بدن اللہ دی عطا کردہ نعمت ہے اے دنیا دے وچ جنیاں بھی چیزاں اے جتنیاں بھی آسائش و آرائش دا سامان موجود ہے اس ساریاں اللہ دی نعمت نے لیکن سب تو بڑی نعمت دا نام محمد رسول اللہ ہے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سب تو بڑی نعمت تے اللہ رب العزت نے اس نعمت دا ذکر کر رہا ہویا احسان جتلایا اللہ احسان کیویں نہ جتلائے بڑھایا ہی اللہ نے بڑی عظیم شے بڑھایا ہی اللہ نے بڑی اعلیٰ شے اے دل دیتا اکھا دتیاں سا دیتے اے جناب ہر چیز عطا کیتی بن منگیاں عطا کیتی لیکن جدو محمد رسول اللہ دی واری آئی اللہ نے انداز ہی وکھرا اپنایا اللہ اکبر اللہ حضرات محترم توجہ کرنا ذرا غور کر دے جانا اللہ فرماتے ہیں لقد من اللہ علی المؤمنین فرمایا سی مومنہ تے بڑا بڑا احسان کر چھڑیا اذ بعث فیہم رسولا من انفسہم اسی انہاں دے وچوں ہی رسول پیدا فرمایا اسی انہاں دے وچوں ہی رسول پیدا فرمایا اسی انہاں دے وچوں ہی نبی پیدا فرمایا من انفسہم اٹھاؤ جنیاں بھی لغتاں چکنیاں نے چک لاؤ جنی بھی لینگویج جناب ٹرانسلیٹر چکنے نے چک لاؤ من انفسہم دا ترجمہ کر لاؤ من انفسہم دا ترجمہ انہاں دے وچوں ہی رسول پیدا فرمایا اللہ اکبر اللہ اگر اللہ تعالی رسول نوریاں وچوں پیدا کردا اللہ فرشتیاں وچوں رسول پیدا کردا تے اے انساناں دا اعتراض بن جانا سی او تے نوری ہے او تے کھاندا ہی نہیں او تے نوری ہے او تے پیندا ہی نہیں او تے جناب ساڈے نال دیو دیاں جناب چیزاں ہی نہیں ملدیاں ساڈے نال تے انہاں دا رہن سہن ہی نہیں ملدا
پھر لوگاں نے اللہ دی اطاعت تے اعتراض کرنا سی، لوگاں نے پیغمبر دی اطاعت تے اعتراض کر لینے سن۔ اللہ تعالیٰ نے بنی اسرائیل اندر سورہ بنی اسرائیل اندر ایت نمبر 91 92 93 اندر اس سے اعتراض دا جواب دیتا۔ اللہ فرماتے نے لوگو اگر اس دنیا تے فرشتے رہندے، اگر اس دنیا تے نوری مخلوق رہندی، اسی رسول بھی نوری بھیج دے، اسی اس مخلوق اندر فرشتے اندر رسول بھی فرشتہ بھیج دے، اسی انہاں لوگاں اندر بشر رسول پیدا تاں کیتا ہے کیونکہ دنیا تے بھی بشر رہندے نے، دنیا تے بھی بشر وسدے نے، دنیا تے بھی انسان وسدے نے، اسی تاں انساناں وچوں انہاں دے وچوں ہی رسول پیدا کیتا، انسان پیدا کیتا۔ اور ساڈا عقیدہ سن لو، لوگ اعتراض کردے نے معاذ اللہ ایتھے اپنے ورگا بڑے بھرا جنہ سمجھدے نے، نا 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 اور سنو ساڈے کولوں سنیا کرو، اوروں سے سنا تم نے، اوروں سے کہا تم نے، کاش ہم سے بھی کہا ہوتا، کچھ ہم سے بھی سنا ہوتا۔ لوکاں دیاں گلاں تے یقین نہ کریا کر، ساڈے کولے بیا کر، ساڈے کولوں سنیا کر۔ اسی کہنے نبی پاک بشر سن لیکن سید البشر سن، سارے انساناں دے سردار سن، ساری مخلوق نالوں اچے شان والے، سارے لوگاں نالوں اعلی شان والے۔ اللہ اکبر، اللہ حضرات محترم توجہ کرنا، ذرا غور کر دے جانا۔ اللہ فرما دے نے فرمایا انہاں دے وچوں رسول پیدا فرمایا، پھر اللہ نے اے وچ بے مقصد پیدا فرمائے، مقصد بیان فرمائے، اسی اپنے نبی نو کیوں بھیجیا؟ لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ۔ اے اللہ تعالیٰ نے 3-4 مقصد بیان فرمائے اور پھر اللہ تعالیٰ نے اس قوم دی حالت اسی فرمایا وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ فرمایا کائنات دے لوگو، او بندے او لوگ میرے نبی دی آمد تو پہلے گمرائی دی دل دے وچ پھنس چکے سن، اور میرے نبی دے آن تو پہلے جہالت کناریاں تے پہنچ چکے سن، میرے نبی دے آن تو پہلے، آمد مصطفیٰ تو پہلے اور لوگ جہنم دے کنارے تے پہنچ چکے سن۔ اور میں ایسا دسنا چاہنا بھی عرب دے حالات آمد مصطفیٰ تو پہلے کیویں دے سن؟ کیا آج بھی آمد مصطفیٰ دا کوئی اثر ہویا کہ نہیں ہویا؟ میں اس گل تے ذرا روشنی پڑھنا چاہنا، ذرا توجہ کر لو۔ اللہ اکبر، اللہ فرما دینے وَإِنْ كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ فرمایا کائنات دے لوگو، او لوگ میرے نبی تو پہلا گمرائی، واضح گمرائی اندر پہنچ چکے سن، واضح گمرائی، ایسی گمرائی کہ جنہوں لوگ ویکھ کے کہہ دیا کر دے سن تے بڑا بڑا گمراہ لگدا ہے، اینوں تے لگدا پتہ ہی کوئی نہیں، اینوں تے لگدا دنیا جان دا پتہ ہی کوئی نہیں۔ اللہ اکبر، اللہ حضرات محترم اس قدر لوگ جناب گمرائی دے دہانے تے پہنچ چکے سن، اور انہاں دی عقیدے دی کیفیت کی بن چکی سی۔ انہاں لوگاں نے بیت اللہ الحرام اندر 360 بت لیا کے رکھ دیتے سن، 360 بت 360 بت انہاں جناب رکھ دیتے بیت اللہ الحرام اندر، اور ہر جناب ہر کم دا انہاں الگ مشکل کشا بنایا، ہر کم دا انہاں الگ
بت بنایا اے جڑا بت نا اے جناب مشکل آسان کر دے اے جڑا بت نا اے جناب رزق دیندا اے جڑا بت نا اے دھیاں عطا کر دے اے جڑا بت نا اے پتر عطا کر دے ایویں ہر کام دیو نا الگ الگ بت بنا کے رکھے 360 بت او لوگ غیر اللہ دی پوجا کریا میرے نبی دے آن تو پہلے ہوندا نہیں نا ہون دی گل نہیں اللہ اکبر اللہ میرے نبی دے آن تو پہلے آمد مصطفیٰ تو پہلے اللہ اکبر اللہ او لوگ جناب بتاں دی پوجا کریا کر دے او لوگ غیر اللہ دی پوجا کریا کر دے اور گھر دے جننے فرد ہوندے او نہیں گھر دے مشکل کشا ہوندے جننے بھی گھر دے افراد سن ہر گھر دے فرد دا الگ الگ مشکل کشا ہوندا ہر بندہ اپنا اپنا مشکل کشا بنا کے بہ جاندا کسی نے مٹی دا بنا لینا کسی نے پتھر دا بنا لینا کسی نے لکڑ دا بنا لینا کسی نے کسی چیز دا بنا لینا اللہ اکبر اللہ حضرات محترم ہر بندے دا مشکل کشا وکھرا وکھرا ہر بندے دا جناب ہر بندے دا الہ وکھرا وکھرا سجدہ کرنے والا بت الگ الگ بنایا میرے نبی دے آن تو پہلے اللہ اکبر لوگاں دی کیفیت کی بڑھ چکی سی اور لوگی پوج دے سن پہ قبرانو اور لوگی پوج دے پیسل قبرانو آمد مصطفیٰ تو پہلے اور لوگی پوج دے پیسل قبرانو کئی حجرانو کئی شجرانو کئی حجرانو کئی شجرانو اوے نا در در دیا پجاریاں نو ایک در تے سونا جگاڑ آیا کائنات دا بن کے امام آیا کائنات دا کلا امام آیا اللہ اکبر اللہ حضرات محترم اوے بچیاں رون دیاں تے قرآن دیاں نو بچیاں رون دیاں تے قرآن دیاں نو گھڑیاں وچ پورے آپ جاندا سی اوے بچیاں رون دیاں تے قرآن دیاں نو گھڑیاں وچ پورے آپ جاندا سی اوے نا بے بس تے مظلوماں لئی سونا رحمت دا پیغام آیا کائنات دا بڑھ کے امام آیا اللہ اکبر اللہ حضرات محترم اے حالت بڑھ چکی سی لوگاں دی اللہ اکبر ایک اور میں تواڈے سامنے اس قوم دا نقشہ ذکر کراں اللہ اکبر اللہ حضرات محترم ایک جناب قافلہ یمن وچوں نکلیا یمن وچوں آمد مصطفیٰ تو پہلے دیاں گلاں ساریاں کرن لگا بعد دی کوئی گل نہیں بعد دی اینڈ تے کوئی انشاءاللہ موقع بنیا تے ایک دو چار گلاں کریں گے میں ہن پہلے دیاں گلاں کرن لگا نبی پاک علیہ الصلوۃ والسلام دی آمد تو پہلے دی بات یمن وچ ایک قافلہ چلیا او جناب بیت اللہ دی زیارت کرن واسطے آ رہے نے بیت اللہ دی زیارت کرن واسطے اور اس قافلے اندر یمن دی ایک عورت ایک مرد جناب جدا نام اصحاب اور عورت دا نام نائلہ ہے دوویں جناب مرد تے عورت اور انہاں دوواں دے غلط تعلقات گندی محبت انہاں دوواں دی آپس اندر پہ گئی ہے تے انہاں نوں کوئی ملاقات دا موقع نہیں بن رہا انہاں سوچیا جناب قافلہ تے ربو ہی جاندا پیا جناب شہر تو باہر تے اسی بھی قافلے نال جانے تے جناب نیت زاری نیت کر لینے کہ جناب بیت اللہ دا طواف کرن چلے بیت اللہ دی زیارت کرن چلے تے لیکن اپنیاں مستیاں کران گے اپنیاں عیاشیاں بدماشیاں کران گے اللہ اکبر اللہ ایک
قافلے والے عمرے دی نیت نال جاندے پینے تے اے دوویں بدبخت بے حیائی دی نیت نال جاندے پینے. اللہ اکبر اللہ. قافلہ پہنچیا مکہ مکرمہ اندر، انہاں جناب بیت اللہ دی زیارت کیتی، عبادتاں کیتیاں اور دوپہر دا وقت ہویا ہے. تیرا جناب سارے قافلے والے سو گئے. انہاں دوواں نے ویکھیا انہاں موقع دی تلاش اندر جدوں موقع بڑیا سارے سو گئے، سارے اپنے اپنے کم کاروبار اندر مصروف نے. انہاں دوواں ایک دوجے نوں اشارہ کیتا اور چلے گئے بیت اللہ الحرام اندر. بیت اللہ دے وچ جا کے انہاں دوواں نے بدکاری کیتی. بیت اللہ دے وچ جا کے دوویں برائی وچ ملوث ہو گئے. آخر کوئی رب دے گھر دا بھی حیا ہوندا ہے، آخر کوئی عبادت والی جگہ دا بھی تقدس ہوندا ہے. جدوں انہاں نے بیت اللہ دی کنڈی اندروں بند کر کے بے حیائی شروع کیتی، بدکاری شروع کیتی، آسماناں تو میرے رب نو غصہ آ گیا. آسماناں تو میرے رب نو اتنا غصہ آیا. تعالیٰ نے انہاں دوواں نوں پتھر دیاں مورتیاں بڑا چھڑیا. اللہ تعالیٰ نے انہاں دوواں دے شکل دا نور ختم کر دیتا. اللہ تعالیٰ نے شکلاں بگاڑ کے رکھ دیتیاں. یاد رکھیا جے، بات یاد رکھیا جے، جیڑا بندہ بے حیا ہویا کردا ہے اللہ دی شکل دا نور ہی ختم کر چھڑ دینے. اللہ دے چہرے دا نور ختم کر چھڑ دینے. اللہ دا چہرہ بگاڑ کے رکھ چھڑ دینے. اللہ اکبر. اللہ درات محترم لوگاں نے جناب دروازہ جناب کھولیا اور کھول کے نہ دوواں دے جناب مورتیاں نو کڈ کے بیت اللہ دے باہر اینڈ کر کے جناب سین وچ رکھ دیتا. سین وچ ندیاں مورتیاں پیاں نے اور مورتیاں پیاں نے. گل مشہور ہونی شروع ہو گئی، انہاں تے پھٹکار پئی، اللہ دی طرف لعنت پئی. تے چلدیاں چلدیاں وقت بدلیا، دور بدلیا، پھر اے گل مشہور ہو گئی اے تے سچی عاشق سن. تے چلدیاں چلدیاں گل مشہور ہو گئی اے تے جناب سچی عاشق سن، انہاں دی رب موڑدا نہیں. تے لوگاں نہ بتاں دی پوجا کرنی شروع کر دیتی. لوگاں نکلو اپنی منتاں پوریاں کروانیاں شروع کر دیتیاں. سیدنا حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے، صحیح مسلم اندر آندا ہے، فرماتے نے لوگوں جدوں نبی پاک نے نواں نواں نبوت دا اعلان کیتا تے میں آیا مکے دے اندر نبی پاک دی نبوت دا اعلان سن کے پتہ کرن واسطے آیا. تے میں آ کے بیت اللہ دے وچ قیام کیتا. میں کچھ دن بیت اللہ وچ ٹھہریا تے ایک رات نوں میں کی ویکھیا جناب تو عورتاں آئیاں نے. انہاں عورتاں نے آ کے پہلے بیت اللہ دا طواف کیتا ہے، پھر انہاں دوواں مورتیاں دے سامنے آ کے اس پتھر دیاں مورتیاں آصاف تے نائلہ دے جڑے پتھر بن چکے نے جنہاں تے رب دی پھٹکار پئی ہے، انہاں دوواں پتھراں دے سامنے آ کے اپنی دعاواں کرنیاں شروع کر دتیاں نے، اپنی منتاں مننیاں شروع کر دتیاں نے. حضرت ابو ذر غفاری فرماندے نے لوگوں مینوں غصہ بڑا آیا تے میں انہاں نوں جناب بڑے برے لفظ استعمال کیتے، میں بڑے سخت لفظ استعمال کیتے اور میں آکھیا انہاں دی پہلے شادی تک کروا لو تے اپنی خواہش پوری نہیں کر سکے تے تسی انہاں کولوں اپنی خواہشاں پوریاں کرواندے پھردے ہو. اللہ اکبر. فرماندے نے میں اس تو بھی سخت لفظ استعمال کیتے. جدوں سخت لفظ
استعمال کیتے نا عورتاں نو بڑا غصہ آیا تو نہ شور مچانا شروع کر دیتا اور نہ کیا مکے دے قریشیو اوے تواڈے اصحاب تے نائلا او تواڈے معبوداں نو کوئی برا کہی جاندا جے اللہ اکبر اللہ درات محترم پتہ لگا اس دور اندر اس جدو آمد مصطفیٰ نہیں ہوئی سی میرے نبی دی آمد تو پہلے او لوگ بتاں کول جا کے اپنی منتاں پوریاں کروایا کردے سن اپنی حاجتاں پوریاں کروایا کردے سن اے ویکھو عورتاں جڑے پرہنا ہو کے جسم تو ننگے جنہاں دے جسم تے کپڑے بھی کوئی نہیں انہاں دے جناب رب دی پھٹکار پئی انہاں تے اللہ نے انہاں نو پتھراں دیاں مورتیاں بنا دیتا تے اے عورتاں جڑیاں نے آ کے نہ کوئی منتاں پوریاں کروا دیاں پیاں نے انہاں کول آ کے اپنی حاجتاں پوریاں کروا دیاں پیاں نے حضرات محترم جس قوم اندر نبی نہ آیا ہوئے جس قوم اندر رسول نہ آیا ہوئے اوے جس قوم اندر 571 سال نبی دے آئے نو ہو گئے قومڑ او قوم بتاں کے جھکیا کر دی سی او قوم غیر اللہ نو سجدے کریا کر دی سی اور جس قوم اندر آمد مصطفیٰ نہیں سی او لوگ بتاں کولے اپنی حاجتاں پوریاں کروایا کر دی سی اور جس قوم اندر آمد مصطفیٰ نہیں ہوئی سی اس قوم دیاں عورتاں غیر اللہ دے جا کے سجدے کریا کر دیاں سن اس قوم دیاں عورتاں جس قوم اندر آمد مصطفیٰ نہیں ہوئی سی اس قوم دیاں عورتاں غیر اللہ دے سامنے بتاں دے سامنے قبراں تے سجدے کریا کر دیاں سن جس قوم اندر آمد مصطفیٰ نہیں ہوئی سی جس قوم اندر آمد مصطفیٰ نہیں سی انہاں دیاں عورتاں بتاں دے سامنے سجدے تے جناب بے پردہ اے جاؤ جا کے وزٹ کرو تسی بے پردہ عورتاں نوراتے تے پھر طرح دیاں خرافات تے بدعات ملن گیاں اور جس قوم اندر نبی آیا ہوئے نا جس قوم اندر آمد مصطفیٰ ہوئی ہوئے انہاں دیاں عورتاں تانوں باپ پردے دی حالت اندر مسجد وچ جمعہ پڑھدیاں نظر آن گی اے فرق ہے آمد مصطفیٰ دا تے آمد مصطفیٰ تو پہلے دے حالات آمد مصطفیٰ تو پہلے عورتاں غیر اللہ دے سامنے بے پردہ ہو کے جناب پھریا کر دیاں سن سجدے کریا کر دیاں سن جس قوم اندر آمد مصطفیٰ ہوئے انہاں دی عورتاں تانوں پردے دے وچ نظر آن گیاں تے مسجد دے وچ نظر آن گیاں اے ہے فرق آمد مصطفیٰ دا تے آمد مصطفیٰ تو پہلے دا اللہ اکبر اللہ درات محترم توجہ کرنا غور کر دے جانا پتہ لگا آمد ایس اٹھاؤ مہندیاں اٹھاؤ تے جناب منگنی دے فنکشن ویکھو سارے بے حیائی تے بے پردگی بندہ خیال کردہ پتہ نہیں انہاں دے وچ رسول بھی آیا ہے کہ نہیں آیا پتہ نہیں انہاں نوں کوئی نبی بھی ملیا ہے کہ نہیں ملیا جس نبی نے انہوں واز کیتا ہوئے جس نبی دا انہاں تے اثر ہویا ہوئے آمد مصطفیٰ دا انہاں تے کوئی ماڑا موٹا جناب کوئی روشنی پئی ہوئے اٹھاؤ جناب انہاں دیاں مہندیاں دے فنکشن طرح دے شادیاں دے فنکشن اور نالوں تے کرسیاں زیادہ پردے وچ نظر آندیاں کرسیاں زیادہ ٹکیاں ہوندیاں نے عورتاں بے پردہ نظر آندیاں بندہ ویکھ کے گمان کردا یار پتہ نہیں انہاں نوں کوئی رسول بھی ملیا ہے کہ نہیں ملیا تے جنہاں نوں آمد رسول دا قدر پیا جنہاں نے آمد رسول دا قدر پایا جنہاں نے آمد رسول دا حیا کیتا جنہاں نوں پتہ لگا ہے بھی آمد رسول ہوئی ہے انہاں دی عورتاں تانوں پردے وچ نظر آن گیاں عزت والیاں حیادار نظر آن گیاں اللہ اکبر اللہ حضرات محترم توجہ کرنا غور کر دے جانا
اللہ اکبر اللہ حضرات محترم اس واسطے آمد مصطفیٰ تو قبل دے حالات اللہ فرما دے نے وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ لوگ واضح گمرائی اندر لوگ گمرائی دے جناب دہانے دے پہنچ چکے سن لوگ جہنم دے کنارے دے پہنچ چکے سن اللہ اکبر اللہ حضرات محترم توجہ کرنا غور کر دے جانا اللہ اکبر اللہ اور پھر گمراہی نہیں تے اور کی ہے گمراہی نہیں تے کیا عورتاں نے طرح طرح دے گانے تے طرح طرح دے ڈرامے تے طرح طرح دیاں بے حیائیاں او پھر ایک اٹھی تے وہ کہن لگی جی میں نے ہمیں گالی یاد آ گئی ونگا چڑھا لو کڑیو ساڑے داتا دے دربار دی ہے کو گل کرنا ونگا چڑھا لو کڑیو ساڑے داتا دے دربار دے آپ بھی گمراہ ہے تے باقیاں نے بھی گمراہ کر دی پھر دی باقیوں تسی بھی آ جاؤ اللہ اکبر اللہ تے پھر ساڑا ایک شاعر بولیا ساڑا ایک پیارا بولیا انہیں پیغام دیتا عورتانوں تے میں جناب اپنیاں ماما بہناں نوں پیغام دینا چاہواں گا اللہ اکبر اللہ کرو تاب کرو جناب منگا چڑھا لو کڑی انج نہیں بلکہ انجا کھیا کرو او کرو تاب یداریاں لوگو میرے مکی مدنی سرکار دیاں ایک باری پھر آگو کرو تابعداریاں لوگوں میرے مکی مدنی سرکار دیاں دو جگ وچ تم پئیاں اس دکھیاں دے غم خار دیاں دو جگ وچ تم پئیاں اس دکھیاں دے غم خار دیاں اللہ انہیں دے طرح طرح دے پیغام دیتے اور تنو طرح طرح گمراہ کرنا چاہیا تھے لیکن سیاسا کیا کھیا ہوتے وے رب دا قرآن آوازانی ماں بہنو ہوتے وے رب دا قرآن آوازانی ہوتے وے رب دا قرآن آوازانی کرو پردے پڑھو نماز ساڑا پیغام آئی رہا ہے اور لوکاں گمرائی پھیلائی اور لوکاں آمد مصطفیٰ دا غلط فیدہ چکیا اور لوکاں آمد مصطفیٰ نو غلط نظریات در ویکھیا سونا سو کی میں ویکھیا ہے ہوتے وے رب دا قرآن آوازانی کرو پردے پڑھو نمازانی کرو پردے پڑھو نمازانی نالے ہر دم خدمت کریا کرو نالے ہر دم خدمت کریا کرو سر اپنے تے سردار دیاں کرو تابعداریاں لوگوں میرے مکی مدنی سرکار دیاں اور کسی نبی دیا بدو پہلے اسلام دے قبل اندھیرا سی اسلام دے قبل اندھیرا سی لوگ ظلم دا جگ تے پھیرا سی لوگ شرک دا جگ تے ڈیرا سی لوگ ظلم دا جگ تے ڈیرا سی آیا مرشد میرا تیرا سی آیا راہبر تیرا میرا سی کل جگ نو وہ سمجھا گیا کرو تابعداریاں لوگوں میرے مکی مدنی سرکار دیا دو جگ وچ تم پئیاں اس دکھیاں دے غم خار دیا ایک جملہ میں یاد آیا میں پڑھ جاواں اپنے نبی دی شان بیان کر جاواں تے لوکاں دا اعتراض بھی ختم کر جاواں اور سونا مکھڑا تے ہونٹ گلابی نے ایڈے ٹھنڈے بندے ایک باری پھر آگو سبحان اللہ اور ربیع الاول چاڑا آیا دے ماشاءاللہ اور سونا مکھڑا تے ہونٹ گلابی نے
او سونا مکھڑا تے ہوٹ گلابی نے تائیوں ہوئے قربان صحابی نے سونا مکھڑا تے ہوٹ گلابی نے تائیوں ہوئے قربان صحابی نے آج صفتاں کر دے وہابی نے آج صفتاں کر دے وہابی نے اس دکھیاں دے غم خار دیاں کرو تابعداریاں لوگو میرے مکی مدنی سرکار دیا دو جگ وچ تما پیا میرے مکی مدنی سرکار دیا اللہ اکبر اللہ درا تے محترم توجہ کرنا درا غور کر دے جا پتہ لگ گیا نا نبی دی آمد تو پہلے کی حالات سن لوگاں دے معبود الگ الگ ہر بندے دا الہ الگ الگ ہر بندے دے اپنا اپنا معبود الہ اپنا بت الگ بنا کے رکھیا او دی عبادت کردا اونوں سجدہ کردا اور بے حیائی دا عالم میں تو انہوں دا چکیا بے حیائی دا عالم ایسی کہ لوگ جناب بے پردہ ہو کی عورتاں جناب قبران دا طواف پتان دا طواف کریا کر دیا اللہ اکبر اللہ ذرات محترم توجہ کرنا اور ایک اور میں جناب ایک گل تو پردہ اٹھانا چاہنا صحیح البخاری میری نہ کچھ دینا تو طبیعت تھوڑی جی ناساز ہے تے میں نوں بولن اندر بھی پرابلم ہو رہی ہے تسی نہیں اندازہ لگا رہے ہو آواز تو تے دعا کرو اللہ تعالیٰ سارے انہوں صحت عطا فرمائے جتنے بھی بیمار نے ساڑھے پائی کینا پائی مرتضی ایتھے میں نظر آئے سن کدھر گئے اللہ نے نوشے میرے سامنے بہو یاد اللہ میرا پائی کینا وقاس نہ نہیں میں پھل دا اللہ تینوں بھی شفا دے وے پائی مرتضی بھی اللہ شفا دے آج میں نے کوئی چرن تناب نوے نوے بھی نظر آ رہے ہیں ساڑھے بزرگ بڑے دنوں بعد نظر آئے نے تے ادھر بھی ایک نظر پئی سی ماشاءاللہ اللہ برکتاں عطا فرمائے اللہ ہر جمعے آن دی توفیق دے اللہ ہر نماز تے آن دی توفیق دے اللہ ہر ایک ایتھے میرا بھرا بہندا آیا کہ جڑا نا مینوں بڑا ہی جوش دلانا ہے او نہیں آیا پتہ نہیں کی رہا ہے انہوں میرا نا پیغام دیا جب ہر جمعے آ کے بیاہ کرو آپ بیاہ کرے تو یا تسی بھی انجدے بن جاؤ اللہ اکبر اللہ درات محترم او میرا پرا جاندہ تے میری طبیعت دی ٹھیک ہو جانی سی اللہ اکبر اللہ درات محترم توجہ کرنا درا غور کر دے جانا صحیح البخاری اندر آندہ ہے اللہ اکبر اللہ صحیح البخاری اندر آندہ نبی پاک دی آمد تو پہلا آمد تو پہلے دی گل کرنی ہے تے بعد دا تسی آپ سے اندازہ لا لینا بھی کی حالت ہے اللہ اکبر نبی دی آمد تو پہلے لوگاں دی حالت کی ہوندی سی لوگ اس قدر جناب گمراہ ہو چکے سن ایک خامد اپنی بیوی نو کہندا جا چلی جا او فلان جڑا مکے دا چودھری ہے مکے دا جوان ہے تو او دے کولے جایا کر تاکہ جڑا اپنا بچہ پیدا ہوئے نا او جناب کڑیل جوان پیدا ہوئے جناب صحت مند پیدا ہوئے اللہ اکبر اللہ درات محترم توجہ کرنا غور کر دے جانا اللہ اکبر اللہ فیصلہ بادی آئے تے بتی گئی چلاؤ یار بغیر بتی تو سپیکر سے بولنا اوکھا ہے تے بغیر بتی تو کڈا اوکھا ہے تھوڑا جا چلاؤ یار توجہ کرو یار لگتا کام لیٹ ہے
توجہ، نبی پاک علیہ الصلوۃ والسلام دی آمد تو پہلے اے مکے دی حالت اس کیفیت اے بن چکی سی، ایک خامد خود اپنی بیوی نو جا کے کہندا بھی فلاں چودھری پر جایا کر تاکہ اپنا جڑا بچہ ہے وہ چودھری ورگا جوان صحت مند تے کڑیل پیدا ہوئے۔ اے کیفیت اس معاشرے دی بن چکی سی، اندازہ کرو اس معاشرے نو نبی دی کتنی ضرورت سی، اس معاشرے اندر آمد رسول دی کتنی ضرورت سی، اور پھر اس معاشرے دی حالت کی سی، کیفیت کی سی۔ اللہ اکبر، اللہ ایک عورت دے کولے کئی ایک بندے آیا کر دے، کئی ایک مرد آیا کر دے، تے او جناب انہاں دا نام لکھ کے رکھ دی، نام لکھ کے رکھ دی، تے جدوں اس عورت دے ہاں بچہ پیدا ہوندا، جدوں اس عورت دے کول بچہ پیدا ہوندا تے جناب دا باپ دا بچی دا باپ پوچھدا ہے بیٹا کیدا ہے، بچہ کیدا ہے، تے او ساریاں دا نام لیندی، او ساریاں دا نام دس دی لسٹ کھڑ کے وکھاندی ہے، فلاں فلاں بندہ آندا رہیا میرے کول، اے او دا بیٹا ہے۔ اللہ اکبر، اللہ حضرات محترم توجہ کرنا، غور کر دے جانا، تے او جناب عورت جنوں کہہ دیندی اے تیرا بیٹا ہے، جنوں کہہ دیندی اے تیرا بیٹا ہے، انہوں لے جانا پیندا، او نہ کرن دی جرت نہ رکھدا۔ اور حضرت جناب تیسرا طریقہ نکاح دا، تیسرا طریقہ حضرت اماں جی عائشہ روایت کرنے والیاں، حضرت اماں جی عائشہ اس حدیث نو تے میں اینڈ تے تانوں دساں گا بھی اے جناب کی ماجرا سارا۔ اللہ اکبر، اللہ حضرات محترم توجہ کرنا، غور کر دے جانا، اللہ اکبر، اللہ حضرات محترم سیدہ عائشہ فرماندیاں نے ایک عورت دے کولے، ایک عورت دے کولے 10 تک افراد آیا کر دے، 10 تک بندے آیا کر دے جڑے آ کے اودے نال مباشرت کریا کر دے، جدوں او دے ہاں بچہ پیدا ہوندا تے انہاں 10 نو بلایا جاندا، اور پھر قیافہ شناس نو بلایا جاندا۔ قیافہ شناس نو کہندے نے جڑا جناب واضح وضاحت ویکھ کے دس دے اے جویں اج کل ڈی این اے والا رولا ہے، ایویں قیافہ شناس ہوندا، او شکل و صورت ویکھ کے دسدا اے دا بچہ لگدا ہے، اے دا پتر لگدا ہے۔ اللہ اکبر، اللہ قیافہ شناس آندا، او آ کے دسدا اے دی شکل فلان رل دیے، اے دا بیٹا لگدا ہے، اونوں جناب بیٹا او دے سپرد کر دیتا جاندا، او جناب او دی تربیت کردا۔ اور چوتھا طریقہ نکاح دا شرعی طریقہ جڑا اج موجود ہے ساڈے معاشرے اندر، اماں فرماندیاں نے، ماں عائشہ فرماندیاں نے میرے نبی دنیا تے آئے، آمد مصطفیٰ ہوئی، سرکار کی آمد مرحبا، منٹھار کی آمد مرحبا، دلدار کی آمد مرحبا، سرکار کی آمد ہوئی۔ میرے نبی نے آ کے باقی 3 باطل طریقیاں نو چھڈ کے باطل قرار دے کے چوتھا طریقہ نکاح دا اصل طریقہ حیا والا طریقہ رائج کر دیتا۔ چوتھا طریقہ حیا والا، نکاح دا حیا والا، گواہاں والا طریقہ انہوں میرے نبی نے اس معاشرے اندر رائج کیتا۔ باقی بے حیائی دے طریقے، عورتاں نے بے حیائی دے اڈے جڑے رکھے ہوئے سن، لوکاں کولے جناب عورتاں نے اپنے مکاناں تے جھنڈے لائے ہوندے سن۔ سید بخاری نے حوالے نال میں ذمہ دار ہاں، لوکاں جھنڈے لائے ہوندے سن عورتاں نے، آؤ جنہیں نکاح کرنا ہوئے، عارضی نکاح کرنا ہوئے، تھوڑی دیر واسطے نکاح کرنا ہے، وہ اس کار اندر آئے، بچیاں موجود نے، انہوں نکاح دا موقع دیتا جائے گا، بے حیائی دا موقع دیتا جائے گا۔ ماں عائشہ اس جناب انہوں نے انکشاف کرنے والیاں نے، انہوں تو پردہ چکن والیاں نے، تاں بے حیا دے سینے اندر ماں عائشہ کھٹک دیئے، بے حیا دے سینے اندر ماں عائشہ 3 طرح بج دیئے۔ ماں عائشہ نے پردے اٹھا چھڑے نے بے حیاواں دے، اس حدیث نو بیان کرنے والیاں ماں عائشہ نے تاد بدبخت بے حیا دے سینے اندر ماں عائشہ کھٹک دیے۔ برا بلا کہیں بدبخت اس وجہ تو ماں عائشہ نے پردے چک دیتے نے نہ بدبختاں دے، ٹنڈے لائے ہوندے سن۔ میرے نبی دی آمد تو پہلے
دس تیرے وچوں برائی ختم نہ ہوئی، دس تم سرکار کی آمد مرحبا دا تیرے تے کی اثر ہویا؟ اللہ اکبر، اللہ حضرات محترم توجہ کرنا، غور کر دے جانا۔ اللہ اکبر، اللہ ماں عائشہ تاں کھٹک دی سینے اندر، ماں عائشہ نے پردے چک چھڑے نے، فرمان دیا نے عورتاں نے چنڈے لائے ہونے، آؤ جنہیں بے حیائی کرنی آ جاؤ ایتھے، تانوں لبن گیا عورتاں بے حیائی واسطے۔ یہ آمد مصطفیٰ تو پہلے دی گل ہے، میرے نبی نے آ کے بے حیائی نو ختم کی تھی، اور میرے نبی دی آمد تو بعد بھی تو بے حیائی نو جاری رکھے، دس تینوں آمد مصطفیٰ دا کی فائدہ ہویا؟ تو میرے نبی دی آمد دا کی مول پایا؟ اللہ اکبر، اللہ حضرات، وہ گل سمجھ آ رہی ہے کہ کوئی نہ؟ سمجھ آ رہی ہے کہ کوئی نہ؟ گھساتے نہیں آ رہے کیوں بھائی؟ اللہ اکبر، اللہ حضرات محترم توجہ کرنا، غور کر دے جانا۔ اللہ اکبر، اللہ حضرات محترم، بے حیائی دا عالم سنا لوگاں دریا، بے حیائی۔ اور پھر لکھے حدیث اندر عورت دا کی مقام سی معاشرے اندر، عورت نو پیر دی جتی سمجھیا جاندا، اور میں پڑھے آئے تاریخ دیاں کتاباں اندر میرے نبی دی آمد تو پہلے جس عورت دا خامد فوت ہو جانا، اس عورت نو بھی زندہ او دے خامد دے نال دفن کر دیتا جانا۔ اے اس معاشرے دی حالت تھی میرے نبی دی آمد تو پہلے۔ اوے عورتوں، او میرے معاشرے دیو بیویوں، ماں بہنوں، اللہ دا شکر کرو، سجدے وچ گر جاؤ جس میرے نبی دی آمد تو بعد اللہ نے تانوں اے مقام بخشیا۔ عورتاں دیاں منڈیاں لگیا کر دیاں، عورتاں منڈیاں وچ وکیا کر دیاں۔ آج اسلام آباد دے روڑاں تے چڑھ جان کچھ بیبیاں جڑیاں بدبختہ یہودیاں نے تیار کر کے کہنیاں عورت کو عزت دو، عورت کو مقام دو۔ او جڑا مقام تانوں اسلام نے دے چھڈیا ہے، میرے نبی دی آمد تو بعد تانوں جڑا مقام ملیا ہے تانوں کتے بھی نہیں لب سکدا۔ دسو میرے نبی دی شریعت نے، میرے نبی دے دین نے تانوں کیڑا حق نہیں دیتا؟ دسو۔ میں انشاءاللہ عورت کا اسلام میں مقام اے تک پورا جمعہ تواڈے سامنے لے کے آواں گا۔ اسلام نے عورت کو کی مقام دیتا ہے تے مرد نو اسلام نے کی مقام دیتا؟ اور نبی دی بچیاں، زندہ بچیاں نو زندہ دلگور کر دیتا جانا۔ کسی دے گھر بیٹی پیدا ہو جانی تے او اس گل نو بےزتی سمجھیا کرتا بھی میں لوکاں نو دساں میرے گھر بیٹی پیدا ہوئی۔ اے تے اس معاشرے دی حالت سی۔ اور پھر کئی ایسے لوگ سن جس خامد فوت ہو جاندہ انہوں زندہ رکھ دے تے زندہ پتہ کیویں رکھ دے؟ ایک کمرے اندر بند کر دیں دے، انہوں تالا ہونا، اوتھے ہی انہیں پیشاب کرنا ہے، اوتھے ہی انہوں روٹی دینی ہے، اس کمرے اندر کئی سال انہیں گزارنے نے، کئی سال۔ اور اسے جسم دی ایک کیفیت بن جاندی سی۔ میں پڑھیا تاریخ اندر حوالے دا ذمہ دار، اسے جسم دی ایک کیفیت بن جاندی سی، کوئی پرندہ پکڑ کے اسے جسم نہ لاندے، اسے جسم وچوں اتنی بدبو آندی سی بھی اودی بدبو نال پرندہ مر جاندا۔ اے عورت دی حالت ہوندی سی اس زمانے میں۔ میرے نبی دی آمد تو پہلے اے عورتوں، او بیبیوں، او میرا جسم میری مرضی کہنے والے والیوں، سنو میرے نبی نے آ کے جو تو انہوں شان دیتی ہے کوئی زمانہ تو انہوں شان دے ہی نہیں سکتا۔ اللہ اکبر، اللہ حضرات محترم توجہ کرنا، غور کر دے جانا۔ اور پھر کیڑی گل تو انہوں سناواں، کیڑی گل دساں۔ اللہ اکبر، اللہ میرے نبی دنیا تے آئے، رحمتاں ہی رحمتاں بن گئیاں۔
میرے نبی دنیا تے آئے بہاراں ہی بہاراں آ گئیاں میرے نبی دنیا تے آئے ہر چیز نو عزت مل گئی میرے نبی دنیا تے آئے انسانیت دا قدر پہ گیا میرے نبی دی آمد تو پہلے لوگ جنگاں لڑیا کر دے لوگ آپس دے جناب قبائلی جناب جنگاں اتنیاں لمبیاں کئی سال تک دشمنی نہ مکیا کر دی قتل و غارت ریا کر دا کئی انہاں ایک مارنا انہاں دو مار دینے انہاں تین مارنے اینڈ کر کے خاندان دے خاندان تباہ ہو جانے برادریاں قبیلے جناب تباہ ہو جانے قتل و غارت یہ کیفیت تھی لوگ حرام حلال دی تمیز نہ کریا کر دے جو لب جانا کھا لینا ڈاک کے مار کے کھا لینا یتیمہ دا مال کھو کے کھا لینا جناب لوکاں دا مال ٹھگ کے کھا لینا ساریاں جناب اس معاشرے اندر ساریاں برائیاں موجود سن اللہ نے نبیوں بھیجیا جس اندر ساریاں خوبیاں موجود سن اس معاشرے اندر ساریاں برائیاں موجود سن اللہ نے نبیوں بھیجیا جس اندر ساریاں خوبیاں موجود سن اللہ اکبر اللہ درات محترم تے پھر میں جناب اپنے جناب ہے جڑا میرا خطابت دا ابتدائی ایام میں اس دور اندر جڑے جملے پورے پنجاب اندر پڑے میں تانوں سنا دینا اللہ اکبر لائے دے مطابق شاخ دو جہان آیا آمنہ دے گھر شاخ دو جہان آیا آمنہ دے گھر بن کے آیا سارے انبیاء دا افسر شاخ دو جہان آیا آمنہ دے گھر چھا گئی بہار عجب ہے گلشن ویران تے چھا گئی بہار عجب ہے گلشن ویران تے ہر سو اجالا ہویا آقا دے آن تے ہر سو اجالا ہویا مدنی دے آن تے شرک دے ایوان ہوئے کفر دے ایوان ہوئے زیر و زبر بن کے آیا سارے انبیاء دا افسر شاخ دو جہان آیا آمنہ دے گھر مکے دے اندر ہلے خوشبو دے ہل گئے مکے دے اندر ہلے خوشبو دے ہل گئے اللہ دیاں رحمتان دے دروازے کھل گئے اللہ دیاں رحمتان دے دروازے کھل گئے اللہ اللہ جی اللہ اللہ کے اٹھے برو باہر بن کے آیا سارے انبیاء دا افسر شاخ دو جہان آیا آمنہ دے گھر شاخ دو جہان آیا آمنہ دے گھر بن کے آیا سارے انبیاء دا افسر شاخ دو جہان آیا آمنہ دے گھر اللہ اکبر اللہ آخری گل سنو میں گل مکان لگا اللہ اکبر اللہ اللہ تعالیٰ نے میرے نبی دی آمد دینار آمد مصطفیٰ دینار اللہ نے جو عورت نو مقام دیتا تواڈے سامنے اور پھر آج جڑا ٹرانسجینڈر دا مسئلہ جڑا تواڈے سامنے آیا سوشل میڈیا تے بڑا ہائی لائٹ ہویا ٹرانسجینڈر بل اور جناب 2018 اندر وہ جناب پارلیمنٹ اندر پیش کیتا گیا کہ جناب مرد دا جناب اصل حقیقت لوگاں سمجھی نہیں لوگاں نو پتہ ہی نہیں لوگاں ایویں رولے پا دیتے لوگاں رولے چک دیتے اصل رولا کی سی پہلے نہیں تا تحقیق کر لیندے میں ہن تک میں جمعے اندر مسئلہ ہائی لائٹ نہیں کیتا کیونکہ مینوں دا صحیح طرح علم ہی نہیں سی جدوں مینوں علم آیا مینوں دا پتہ لگائے پھر اسی آواز بھی اٹھائی جناب اس منوں مسترد بھی کروایا اور جناب اصل رولا سی کہ بندہ جناب نادرا دفتر وچ جا کے اپنی جنس تبدیل کروا سکدا ہے ایدا جناب بل پاس کیتا جائے لیکن اسی رولا اے اٹھایا اسی مسئلہ اے چکیا کہ پہلے میڈیکل دی تحقیق کرے کیا واقعی ہے جناب میل تو فیمیل بنن دے قابل ہے کہ نہیں یا فیمیل تو میل بنن دے قابل
ہے کہ نہیں, پہلے میڈیکل دا ویریفیکیشن سرٹیفکیٹ جاری کرے گی، پھر نادرہ ادا جناب شناختی کارڈ تے دی جناب جنس تبدیل کرے گی۔ حضرات محترم میں مسئلہ سامنے آیا، اس مسئلے میں اٹھایا گیا، ٹرانسجینڈر بل آیا پارلیمنٹ اندر، لیکن اے مسئلہ کیوں آیا، انہوں جناب لیان دی وجہ کی بنی، اے جناب مرد تے مرد دی شادی دا رولا کیوں پایا گیا، اور جناب عورت مرد بن سکتی ہے یا مرد عورت بن سکتا ہے، اے جناب عدالت دے وچ کیوں آیا، ایک کیس کیوں لینا گیا، اصل وجہ دسا کیوں آیا، کمزوریاں ساڑیاں نے، کمزوریاں ساڑیاں نے، ساڑے علماء نے، پیسے دے پکھے علماء، شہرت دے پکھے علماء، اور جنہاں نے پاج کرو پاج کے جان والیاں، کرو فرار ہونے والیاں لڑکیاں دا نکاح چلو عدالت دے وچ انہاں دے نکاح دی اجازت دتی، اے مسئلہ اودوں بنیا، علماء نے فتوے دیتے، علماء سود نے فتوے دیتے، پیسے دے پکھیاں نے فتوے دیتے کہ کرو پجن والی، باپ دی پگڑی اچھالن والی، ماں دی چنی تے داغ لانے والی دا نکاح عدالت وچ پڑھانا جائز ہے، جدوں انہاں فتوے دیتے پھر ٹرانسجینڈر بل عدالت وچ آیا، اوتھے آواز اٹھان والا کوئی نہیں سی سوائے اہل حدیث تو، اہل حدیث نے پیش کیتا، اہل حدیث نے آواز بلند کی تھی، اے میرے نبی دی حدیث ہے لا نکاح الا بولی، جتنی دیر تک اس لڑکی کا باپ نہیں ہوئے گا نکاح نہیں ہوئے گا، اتنی دیر تک خدا باپ راضی نہیں کرو پجن والی لڑکی کا نکاح نہیں ہو سکتا، یہ آواز اٹھائی تے اللہ دی رحمت نازل اٹھائی، سارے علماء بیٹھے سن پیسے لے کے لین وچ کہ نکاح پڑھا دیو جی جائز ہے، نہیں جائز، میرے نبی دی حدیث ہے کرو پجن والی لڑکی دا نکاح نہیں ہو سکتا، لا نکاح الا بولی، اس لڑکی دا نکاح نہیں ہو سکتا، اس لڑکی دا نکاح نہیں ہو سکتا، چڑی کرو پج کے گئی، کرو فرار ہو کے گئی، اللہ دی قسم ہے اہل حدیث تہاڈے مال دا بھی محافظ ہے، تہاڈی عزت دا بھی محافظ ہے، اسی تہاڈی عزت دے بھی محافظ ہاں، اسی تہاڈے مال دے بھی محافظ ہاں، لوگ عزت لٹن والے، لوگ مال لٹن والے، اسی عزت بھی بچان والے، مال بھی بچان والے، لوگ کا فتوے دے چھڑے بھی نکاح پڑھا دے جائز جائز، پیسے لے کے بیٹھے، ہم نے آواز اٹھائی تھی، ہم تھے وہ جو عدالت میں کہتے تھے کہ گھر سے بھاگنے والی لڑکی کا نکاح نہیں ہو سکتا، جدو لوکاں نے اے فتوے دیتے نا پھر ٹرانسجینڈر تک نوبت آئی، پھر ٹرانسجینڈر نے عدالت میں بل پیش کیتا گیا کہ ٹرانسجینڈر بل پاس کیتا جائے، عورت مرد بن سکتا ہے، مرد عورت بن سکتی ہے، عدالت دے کو اختیار ہے، اگر باپ دا بچے جناب ایک مرد ایک لڑکی جناب لڑکا بننا چاہتی ہے، کسی لڑکے نال تعلقات رکھنا چاہتی ہے، عدالت اجازت دے چھڑ دی ہے، عدالت نے انہوں سپورٹ دے دیتی، دسو دا باپ کی کر سکتا ہے، اولا باپ کی کر سکتا ہے جدو عدالت نے انہوں سپورٹ دے چھڑی، اس واسطے نہ آمد مصطفیٰ دا قدر کرو، آمد مصطفیٰ دا حیا کرو، آمد مصطفیٰ دا کچھ نہ کچھ فائدہ چکو، نبی پاک ساڑے کو آئے رحمت بن کے آئے، جیسی اونجی درندیاں والی زندگی بسر کرنی ہے تو پھر آمد مصطفیٰ دا سانو کی فائدہ ہویا، آمد مصطفیٰ دا فائدہ اوہ ہوئے گا جدو اسی دل و جان نبی پاک دی آمد نو تسلیم کر کے نبی پاک دے دسے آیا طریقے تے عمل کرانگے، پھر انشاءاللہ ساڑی زندگی اندر بہار ہی بہار ہوئے گی، ساڑی زندگی اندر رحمت ہوئے گی۔ ھذا ما کان عندی واللہ تبارک و تعالی اعلم بالصواب، وآخر دعوایا الحمدللہ رب العالمین۔